نال اور اپنے فضل و کرم دے نال حق تے سچ کہن دی توفیق عطا فرمائے۔ اور جیڑی بھی گل عرض کیتی جائے دعا ہے اللہ مینوں تھانوں ساریاں نوں اس تے عمل دی بھی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو، دوستو، بزرگو، مہینہ محرم الحرام دا گزردا پیا ہے۔ تقریباً 2 جمعے سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شان عظمت تے ہو چکے نے۔ آج تیسرا جمعہ، محرم دا تیسرا جمعہ۔ ہر بندہ اپنے آپ کو حسینی کہہ رہا ہے، اپنے نال لیبل حسینی لگوا رہا ہے۔ اج دے عنوان جمعے دا عنوان دا موضوع جمعے دا اج عنوان ہے موضوع ہے کہ پتہ لگنا چاہیے حسینی ہے کون، اور پتہ لگن واسطے حسین دی نشانیاں دا پتہ ہونا ضروری ہے۔ جہدے وچ امام حسین دیاں نشانیاں پائیاں جان او نہ بھی آکھے او حسینی ہے، جنہاں وچ امام حسین دی نشانی کوئی نہیں او چاہے جو مرضی آکھے او حسینی نہیں۔ جنگل دے وچ جاؤ، جنگل دے وچوں تھوڑی نظر شیر دے اتے پہ جائے، شیر نہ بھی آکھے میں شیر ہے، او دی علامات نو ویکھ کے، او دی حالت نو ویکھ کے ہر بندہ آکھدا بھی آ شیر ہے۔ تے جویں مرضی اپنے اتے جناب علی اپنے اتے لیبل لا لوے، سٹیکر لا لوے، بورڈ لا لوے، فلیکس لا لوے، بکری باہر نکلے آکھے میں شیر ہے، انہوں منن واسطے تیار کوئی نہیں۔ جہدے وچ نشانیاں شیر آلیاں او شیر ہے، جہدے وچ علامات شیر دیاں نہیں او چاہے لیبل لا لوے شیر دا، انہوں کو شیر مندہ کوئی نہیں مندہ۔ میرے بھائیو، دوستو، بزرگو، سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی تاریخ دا مطالعہ کیتا جائے، سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت تے صورت دا مطالعہ کیتا جائے، اگر ساری زندگی امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی نام بھی پڑھی جائے، اگر تسی کربلا دے واقعے نو لے لو، پیغمبر دے نواسے دی شہادت نو لے لو، جیڑا بچپن تو لے کے ہون تک تسی سن دے آئے ہو، اگر سمجھنا ہوئے، اگر حسین دی کوئی علامت لینی ہوئے، کیونکہ نبی دا لاڈلا او لاڈلے جنہوں میرا نبی سنگ دا ویے چم دا ویے، چم دا اس واسطے فرمایا میرا خون ہے میرا لالے، سنگ دا اس واسطے میرے نبی نے فرمایا لوگوں تھانوں خوشبو دی لوڑ پوے، تسی مشک و عنبر گلاب سنگ دے ہو، مینوں خوشبو دی لوڑ پوے، میں اپنے نواسیاں نو سنگنا، اور کیویں نہ سنگے اے جنتی پھول نے، جنتی نوجواناں دے سردار نے، جتھے جنتی ہوئے او دی خوشبو دا مقابلہ کوئی نہیں کر سکتا۔ پھر آپ سوچ جنتی سردار دی خوشبو کتنی ہوئے گی۔ اے نبی جس جگہ تے جائے اوتھے خوشبو، نبی دا خون جس جگہ تے جائے اوتھے بھی خوشبو۔ میرے بھائیو، خوشبو ہوندی ہے، خوشبو مہک دیئے، خوشبو پھٹ دیئے، خوشبو پھیلے انہوں روک کوئی نہیں سکدا۔ خوشبو لائی ہوئے کوئی بندہ آکے انہوں روکیا جائے، خوشبو انہوں روکیا نہیں جا سکدا۔ مولانا انعام الحسن صاحب تبلیغی جماعت والے بزرگ گزرے، بڑے اللہ والے بہت بڑے بزرگ گزرے نے۔ حاجی عبدالوہاب صاحب رحمت اللہ علیہ انہوں کو لگے فرمایا حضرت جی اسلام پھیلدا کیوں نہیں؟ حضرت جی بڑی محنت کرتے ہیں، کی وجہ اسلام پھیلدا کیوں نہیں؟ مولانا انعام الحسن صاحب رحمت اللہ علیہ انہوں دی طبیعت سی بڑا گھٹ بول دے سی، بڑا تھوڑا بول دے سی، بول دے تھوڑا سی لیکن جڑا بول دے سی پھر اخیر بول دے سی۔ حاجی صاحب نے فرمایا حضرت اسلام پھیلدا کیوں نہیں؟ اسی محنت کر دیں بڑی کر دیں لیکن اسلام جتھے ہے اتھے دا اتھے ہی، اگے وددا کیوں نہیں، پھیلدا کیوں نہیں؟
اتنا جملہ سنیا مولانا انعام الحسن صاحب نے حاجی صاحب کی طرف منہ کیتا، فرمایا عبد الوہاب تو کہنے اسلام پھیلدا نہیں، مینوں دکھا تے صحیح اسلام ہے کتھے؟ تو رونا اے رونا پیا بھی اسلام پھیلدا نہیں، مینوں تو اسلام نظر ہی نہیں آوندا۔ اے کیویں ہو سکدا؟ اسلام ہووے او دی مہک نہ نکلے، او دی خوشبو نہ پھیلے، اے ہو نہیں سکدا۔ نہیں پھیلدا پیا، پھر من جا اسلام آیا ہی نہیں، اسلام ساڈی زندگیاں چ پورا ہے ہی نہیں۔ اسلام آ جاوے، او پھیل دے، او پھول دے، او دی خوشبو مہک دیے، ایسی مہک دی، ایسی مہک دی۔ میرے بھائیوں دوستو بزرگوں، بہت عرصہ پہلے رائے ونڈ اندر کسی ملک دا پادری مسلمان ہو کے آیا، کلمہ پڑھ کے جماعت گئی، اور مسلمان ہو کے رائے ونڈ آیا، مرکز اندر آیا۔ جدو مرکز جایا بیٹھیا جان لگا تو انہیں دو نصیحتاں کیتیاں، دو نصیحتاں فرمایا میری یہ دو نصیحتاں یاد رکھنا۔ بزرگاں چ مشورے چ بیٹھا ہندو پادری مسلمان ہوئے، اس آخیا میری دو نصیحتاں نو یاد رکھنا۔ فرمایا کی نصیحتاں؟ فرمایا پہلی گل اے کہ اپنا جڑا حلیے پگڑی داڑھی لباس لمبا، ایڑیاں تو گٹیاں تو اچیاں شلواراں، ہاتھ وچ تسبیح، جیب اندر مسواک، اے حلیہ کدی چینج نہ کرنا۔ فرمایا متا تسی اے سمجھو کہ اسیں تھوڑی دعوت دے ذریعے مسلمان ہو گئے، سانوں تا تھوڑی بولی دا پتہ نہیں۔ فرمایا اس لباس، اس حلیے، اس داڑھی، اس پگڑی، اس ٹوپی، اس تسبیح مسواک اندر، اس حلیے اندر ایسی کوئی کشش ہے؟ فرمایا تسی جس راستے تو گزر دے ہو، فرمایا کافر اگر سونو صحیح معنیاں دے اندر دل خالی کر کے ایک باری نظر بار کے ویکھ لوے، نبی دے اس حلیے اندر ایسی تاثیر ہے، فرمایا لوگ مسلمان ہون واسطے تیار بیٹھے، اس حلیے نال گزر دے جاؤ، دعوت دین دی انہیں آگے ضرورت ہی نہیں، اس حلیے نال گزرو۔ نمبر دو ساکیا جیڑی اسی اذان نماز تو پہلے اذان دین دے ہیں، اس اذان اندر بڑی تاثیر ہے، اس اذان کو بند نہ ہون دینا۔ مولانا انعام الحسن رحمت اللہ علیہ فرماندے نے اسلام ہووے تے دی خوشبو پھیل دیئے، اسلام ہووے دی مہک پھیل دی، انہوں کوئی روکنا چاہے تا روک نہیں سکدا۔ تو میں گالے کر رہا پیا کہ نبی دا نواسے، نبی دا لاڈلے، نبی دا خونے، کربلا دی دھرتی تے آئے، اس کربلا دی دھرتی دے اندر بھی امام حسین رضی اللہ تعالی عنہ خوشبو چھوڑ کے گئے نے، اس خوشبو نو اپنا لو، جس اندر اس خوشبو دا ذرہ بھی ہوئے گا، میرے بھائیوں حسینی امام سیدنا حسین رضی اللہ تعالی عنہ کربلا دی سرزمین تے آئے، کربلا دے موقع تے آکے امام حسین رضی اللہ تعالی عنہ جنگ دا وقت لڑائی شروع ہونا لیے، امام حسین رضی اللہ تعالی عنہ نے سب تو پہلے اپنے لوگاں نو جڑا خطبہ دیتا ہے، اپنے لوگاں نو جڑا خطبہ دیتا ہے، اور خطبہ شیعہ دی کتاباں وچ بھی ہے، بریلوی اہل حدیث دیوبندی کتاباں اندر بھی ہے، اپنے قافلے آلیاں نو مخاطب کر کے فرمایا لوگوں سنو، اگر تھوڑے اتے کسی دے اتے کوئی قرض ہے، تسی کسی دے کوئی پیسے دینے تھوڑے اتے قرض ہے، فرمایا میں حسین تھانو حکم دین دے میرے قافلے چو چلے جاؤ، میرے قافلے چو نکل جاؤ، واپس چلے جاؤ۔ فرمایا اس واسطے میرے نال کوئی بندہ ایسا نہیں ہونا چاہیے دا جے دیتے موت آ جائے، او دے اتے قرضہ ہوئے، پچھے قرضہ دین والا کوئی نہ ہوئے۔ فرمایا میرے نانے دا فرمان یاد ہے، میرے نبی نے فرمایا کوئی آدمی مر گیا، مرن تو بعد دے اتے قرضہ سی، قرضہ دین والا کوئی نہیں، قرضہ دیتا کوئی نہیں گیا۔ فرمایا جتنی دیر تک وہ دا قرضہ ادا نہ کر دیتا جاوے، اتنی دیر تک وہ آدمی جنت دی خوشبو بھی نہیں سو سکدا۔ پہلا حکم امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے
کربلا دی دھرتی تے اپنے قافلے نو مخاطب کر کے آکھے، حالانکہ قافلے اندر گنتی دے لوگ، چند گنے چنے لوگ، مقابلے دے اندر تعداد بڑی زیادہ ہے، کوئی ہونا تا ہی چاہیے سی امام حسین کہیں جے میں دے بھی ہے آ جاؤ، ہن مقابلہ کرنے لڑنے، لیکن اس جگہ دے اتے بھی نبی دا لال، نبی دا خون، پیغمبر دی اتنی بات دا بھی حیا کردہ پیا ہے، نبی دی اتنی بات دا بھی لحاظ کردہ پیا، فرمایا جے دے اتے کوئی قرضہ ہے او قرضہ اپنا ادا کرو۔ ہون سانو بھی دیکھنا چاہیے اپنے گریبان سے پہلی نشانی حسین دی، پہلی علامت امام حسین دی، آیا میرے اتے قرضہ ہوئے میں دین دی کوشش کردہ یا نہیں کردہ، میرے نال کسے دا لین دین ہے میں انہوں ادا کرن دی کوشش کردہ کہ نہیں کردہ۔ بعض لوگ کی تک قرضہ لیندے یہ سنیت نال اسی واپس ہی نہیں کرنا۔ امام حسین دا کردار اپناؤ، پہلی علامت اگر اے میرے تیرے اتے علامت پائی جاندی ہے اسی حسینی ہے، اگر اے علامت میرے تیرے اتے نہیں، جے دا حق ملتا ہے کھائی جاؤ، جتوں ملتا ہے کھائی جاؤ، جے دا حق ملتا ہے دبائی جاؤ۔ میرے بھائیوں پھر دعویٰ بھی کرے تیرا دعویٰ ناکام ہے، تو کچھ بھی ہو سکتا ہے، حسینی نہیں ہو سکتا۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا پہلا کردار اسی اپنے معاملات نو چیک کریے، اپنے گریبان جانگیے، ساڑھے کل اسی کسے دا قرضہ دینا ہوئے اسی چکر تے چکر لو ہمیں، اسی جناب علی نیت یہ ہوندی ہن دینے نہ پین، دینے پہ جان تے موت پہ جان دی۔ کسے بندے نے کسے دا قرضہ دینا سی، وہ بندہ پیچھے لگیا رہا، وہ قرضہ ادا نہ کرے، ایک دفعہ لین واسطے دروازے تے آ گیا، وہ اپنی چھت تے چڑھ گیا، چھت تے چڑھ کے انہیں رونا شروع کر دیتا، فرمایا میں خودکشی کرنے لگا، میں چھال مارن لگا، میں اپنی زندگی نو ختم کرنے لگا، میری خودکشی دا ذمہ دار اگلا بوئے تے آیا کھلوتا ہے ہوئے گا۔ اس آکھیا خدا دا نام تھلے آ جا، میں تینوں ادھا قرضہ واپس کردہ معاف کردہ، تھلے آ جا میرے نام نہ لگ، میرے نام اپنی زندگی نہ لا، میں تینوں ادھا قرضہ معاف کردہ۔ تھلے آیا اس آکھیا ادھا قرضہ تو میں تینوں معاف کر دیتا، ہن جڑا باقی ادھا بچے ہے او دی کوئی دین دی ترتیب تا بنا، ونڈ تے بنا، اگر تیرے کول ہوں نہیں ہے کوئی ونڈ بنا بھی کس طرح ادا کرے گا؟ اس آکھیا ایسے طرح ادا کرنا جدہ پچھلا ادا کیتا۔ اگر معاملات ساڑھے اس طرح نے پھر اسی حسینی نہیں۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا پہلی علامت کربلا دی سرزمین تے دشمن سامنے تعداد اندر تلواراں لہرا رہے ہے، امام حسین البچن پیچھے اولاد، امام حسین دے گھر والے عورتاں نال نے، لیکن امام حسین کی کہہ رہے نے قافلے نو اعلان کر کے فرمایا جے دے اتے کوئی 1 روپیہ قرضہ ہے درم و دینار اور واپس چلا جاوے، اگر وہ دے پچھو دین والے وارث نہیں ہے فرمایا واپس چلا جاوے، وہ میرے حسین دے نالو قافلے شریک ہو سکدا۔ بولو امام حسین کربلا دی زمین دے اتے جدو جان تلی تے لے کے کھلوتے ادو اپنے قافلے نال ایسے آدمی نو شریک کرنے واسطے تیار نہیں۔ کی خیال ہے قیامت والے دن امام حسین اس آدمی نو اپنے لشکر شامل کرے گا؟ نہیں کرے گا۔ پہلی علامت اپنے معاملات ٹھیک کرو۔ نمبر 2 دوسری علامت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے دوسری علامت فرمایا امام حسین نے لڑائی شروع کی تھی، لڑائی شروع کرن تو پہلے اپنے عورتاں کول گئے نے، خیمیاں وچ گئے، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ فرمایا انج کرو مینوں کوئی پرانا کپڑا دیو، کوئی پرانا کپڑا ہے دیو۔ فرمایا کی کرنا؟ فرمایا کہ میں اپنے سطر دے نال بننا ہے، میں شہید ہو جاواں گا۔ فرمایا میرے اتے قیمتی لباس اتار لیا جائے گا، میرے اندر کوئی ایسا کپڑا ہونا چاہیے تاکہ مرن تو بعد بھی میرا سطر نہ کھلے، سطر نظر نہ آوے۔ کوئی پرانا کپڑا اتلے قیمتی ہو سکتا ہے، فوجا والے اے لالچی لوگ میرا لباس اتار لین، لیکن پرانا کپڑا جسم نال ہوئے گا انہوں اتارے گا کوئی نہیں، میرا سطر محفوظ رہے گا۔ پرانا کپڑا لیا انہوں تھلے بنیا،
اتنے دوسرا لباس اچھا پایا پہن کے چلے. دوسرا سبق امام حسین نے سانو یہ دیتا ہے، فرمایا کہ اپنے ستر نو چھپا کے رکھو. دوسرا سبق حیا دا ملے، فرمایا اگر تھوڑا ستر ننگے تسی کچھ بھی نعرے مار دے رہو تسی حسین نہیں ہو سکتے. بولو ستر کیے آ ناف، اس ناف تو لے کے گھٹنے دے تھلے تک یہ ستر ہے، اینو ہر حال دے وچ چھپانا ضروری ہے. اگر ناف ننگی ہے تامی ستر ننگا، تھوڑا گھٹنا ننگا ہے تامی ستر ننگا. اللہ دے نبی نے فرمایا ستر دکھاؤن والا ستر ویکھن والا، انہاں دوہاں تے میرے نبی نے لعنت فرمائی ہے. فرمایا انہاں دوہاں تے لعنت. امام حسین دا کردار اپنان آلے ہو، اپنا ستر چھپاؤ، اپنے اس لباس نو بڑھاؤ، اپنے اندر حیا پیدا کرو. اگر ہن اے نعرہ دیتا، اے پیغام امام حسین دیتا، ہن اسی نظر دوڑائیے اگر تے میری کھیل میری جناب علی کوئی بھی علامت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نال ملدی، میری فٹ بال دی ٹیم او دا ستر ننگا، میری کبڈی دی ٹیم او دا ستر ننگا، جناب علی ستر ننگے، چھوٹے چھوٹے کچھے پائے ہوئے، گھٹنے بھی ننگے، ناف بھی ننگی، نعرے ماری اسی حسینی ہے. حسینی ہو سکتے ہو؟ بولو. اے ہوئی ہے کہ بکری جناب علی لیبل لا کے بھی میں شیر ہے، انہوں کوئی مننے کا بھی شیر ہے. میرے بھائیو امام حسین دا دوسرا پیغام کربلا دی سرزمین تو فرمایا دوسرا میرا پیغام اپنے ستر نو چھپاؤ. اگر میرے بھائیو دوست تو بزرگو اس ٹائم امام حسین دا ستر ننگا ہو بھی جاندہ، مکلف بندہ ستر چھپاؤں دا اتنی دیر ہے جتنی دیر تک بندہ زندہ. مرن تو بعد بندہ مکلف، بولو نہیں مکلف. لیکن امام حسین نبی دا خون ہے، فاطمہ الزہرا دا کھیر پیتا ہے، سیدہ فاطمہ دا دودھ پیتا، علی دا بیٹا ہے. فرمایا کہ میرا ستر اس طرح دا ہونا چاہیے، دو کپڑے پہنے تاکہ شہید ہون تو بعد بھی میرا ستر ننگا ہوئے نہ ہونا چاہیے. اس واسطے میرے بھائیو دوست بزرگو دوسرا کام میں کرو، اگر اپنے آپ نے حسینی کہلوانا چاہتے ہو اپنے ستر دی حفاظت کرو. تھوڑا ستر کسی حال وچ بھی ننگا نہیں ہونا چاہیے. نمبر 3 امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا تیسرا پیغام، فرمایا اپنے خیمے دے اندر گئے خطبہ دیتا. اے خطبہ بھی سارے دی کتاباں اندر موجود ہے. جہاں خیمے چ خطبہ دیتا میرے پیر حسین نے، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے خیمے جا کے فرمایا اپنی عورتوں نو جمع کیتا، عورتوں نو جمع کر کے ایتھے دوسرا مسئلہ بھی سمجھ جاؤ. کربلا دی سرزمین ہے اور مہینہ محرم دا، امام حسین دی بیوی امام حسین نال ہے یا نہیں؟ بولو. امام حسین دی بیوی نال ہے یا نہیں ہے؟ امام حسین دی بہنہ نال ہے، جتنے نال قافلے دے آئے انہاں دی بیوی انہاں دے نال ہے یا نہیں ہے؟ اے تو سبق بھی ملیا، نبی دے لال نے سبق بھی دیتا ہے کہ بیوی نکاح تو بعد تھوڑے اتے حلال ہو جاندی ہے، پھر شریعت تھانوں کسے موقع تے نہیں آکھدی کہ بیوی تو جدا ہو جاؤ. محرم دے دنہ چاہ کے بیوی تو جدا ہو جانا، الگ تھلگ ہو جانا، پھر انہوں آکھنا جناب علی امام حسین رضی اللہ تعالیٰ دے سوگ اندر اگر سوگ دی وجہ تو جدا ہونا ہے پھر قدم قدم تے جدا ہونا پے گا. پھر ربیع الاول دے وچ بھی جدا ہو، جدو سیدہ فاطمہ الزہرا فرماؤندی ہیں اللہ دے نبی نو دفنا کے آئے، حضرت انس نو آواز دیتی، فرمایا انس میرے باپا نو تسی مٹی دے تھلے دبا کے آگئے ہو، تھوڑا حوصلہ کیویں پیا، میرے باپا نو زمین دے وچ دفنا کے آگئے. فرمایا اتنا صدمہ سی مینوں، اگر میرا صدمہ پہاڑاں تے پہ دیتا جاندہ، فرمایا پہاڑ ریزہ ریزہ ہو جاندے، فرمایا پہاڑ پہ ریزہ ریزہ ہو جاندے اور میرا صدمہ برداشت نہ کر سکدے. اتنا بڑا صدمہ. حضرت علی زمین تے لیٹے ہوئے نے، حضرت علی فرماؤندے نے لوگ میرے توتوں دی گزر دے پے نے، مینوں ہوش کوئی نہیں. اے حالت صحابہ دی. ایک صحابی کہندے میں فصلہ اندر حل چلا رہے ہیں، مینوں کسے خبر دیتی اللہ دے نبی دا انتقال ہو گیا. فرمایا اس جگہ تے جدوں مینوں خبر پہنچی میں اپنی اکھاں وچ چنگلاں لئیاں، ڈیلے کڑ کے باہر سٹ دیتے. فرمایا جدوں نبی نہیں رہا پھر ان اکھاں دا کی فائدہ جن اکھاں نال نبی دی زیارت کردے سی. اس موقع دے اتے بھی پھر ہونا چاہیے
ربیع الاول دا مہینہ بھی آئے، بیویاں تو جدا ہو جاؤ، پھر جناب علی رمضان دا مہینہ آئے، سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت آ جاندی ہے اس مہینے اندر، پھر بیویاں تو جدا ہو جاؤ، حضرت حسن شہید ہوئے، پھر بیویاں تو جدا ہو جاؤ، کس کس موقع تو جدا ہو گئے؟ نبی دے نواسے نے، نبی دے لاڈلے نے محرم دے مہینے بیویاں نو نال رکھ کے دس دیتا ہے جیڑی اللہ حلال کر دیتی ہے وہ نبی دا نواسا حرام کر سکدا نہیں کر سکدا۔ میرے بھائیو دوستو بزرگو، یہ میں سے جانا چاہیے۔ عام طور تے میرے کو ایک نوجوان ہے جی، میری تو 2 ہفتے پہلے شادی ہوئی محرم تو تے ہوں میرا سسر کہہ رہے ہیں چھڑ کے جا، واپس چھڑ کے جا۔ میں کی کرا؟ میں جائز نہیں؟ میں کہ جائز ہے، نکاح ہو گیا، جائز ہے تیرے واسطے۔ وہ کہندے نہیں جی محرم دے دنوں وچ نہیں بیوی دے قریب جانا، کول نہیں بہنا، چھڑ چھوڑ کے جاؤ تے تسی میرے والد نو سمجھاؤ۔ میں کہ میں کیویں سمجھاواں؟ اے تیرے نال بیت دی پئی جڑا تیری زبان چ تاثیر اور میری زبان چ تاثیر نہیں ہو سکتی، میں کیویں سمجھاواں؟ میں کہ دوسرا پیغام تیسرا پیغام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا یہ پیغام جا رہے لہٰذا۔ اور پھر عجیب منطق ہے کہ 10 محرم نو امام حسین شہید ہوئے نے، یہ 10 دن پرہیز کرتے ہیں، جس دن شہید ہو گئے نے اس تو بعد جائز ہو گیا بھی ہونا چاہیے، پھر 10 دن تو بعد پھر جدائی ہونی چاہیے ہے کہ آج امام حسین شہید ہو گئے نے، پچھلے دن چھٹی، جدو شہید ہو گئے وہ تو جائز ہو گیا۔ پھر اسی طرح ہی بعض لوگ پوچھتے ہیں کہ جی کاروبار انہاں دنوں وچ بند کر دینا چاہیے یا نہیں کرنا چاہیے؟ میں کہ کیوں کرنا بند؟ کہندا جی سانوں کسی ذاکر دسیا ہے، مولوی دسیا ہے۔ میں کہ جڑا ذاکر دسدا ہے، جڑا مولوی دسدا ہے، انہوں آکھو انہاں 10 دنوں وچ تو مجلساں پڑھ بغیر فیس دے، مولوی نو آکھ تو 10 دن بیان کر بغیر فیس دے، 10 دن مجلساں دے ریٹ انہاں دے ڈبل ہو جاندے نے، 10 دن مولویاں دی فیساں ڈبل ہو جاندیاں، اپنے کاروبار مولوی شروع کر لینے، ذاکر شروع کر لینے، تیرے بند کر دیتے نے۔ پھر انہوں نے چاہیے انہوں کا فریق پڑھ، تینوں کام نہیں، تینوں امام حسین دا کام نہیں، تو آ کے ساڑھے بند کر دا، اپنی ڈبل نہ لیندے 9-10 محرمہ دیاں کئی لاکھ لیندے نے فیسا مجلساں پڑھن دے، اپنی شروع کر دیں دے، عوام تے بند کر دیں دے۔ if صرف وجہ آئی ہے کہ اسی دین تو دور۔ تیسرا پیغام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا اگے چوتھا پیغام اپنے گھر آئے عورتوں آ کے خطبہ دیتا، خطبہ دے کے کی فرمایا امام حسین نے؟ فرمایا یاد رکھو میں شہید ہو جاواں گا، خواب اندر نانے دی زیارت ہوئی ہے، اللہ دے نبی نے فرمایا حسین، فرمایا روزہ رکھ کے آنا۔ اگلا پیغام امام حسین دا فرمایا روزہ رکھ کے آنا۔ اللہ دے نبی دی عادت سی، اللہ دے نبی 10 محرم دا روزہ رکھ دے سی، نال ایک روزہ ملاؤں دے سی 9 دا یا 11 دا، فرمایا 9-10 دا رکھو یا 10-11 دا رکھو، کیونکہ یہودی بھی روزہ رکھ دے سی، عیسائی بھی 10 دا روزہ رکھ دے سی۔ اللہ دے نبی نے فرمایا اسی ایک مزید بڑھاواں گے تاکہ انہاں نال مشابہت نہ ہوئے، ایک روزہ مزید بڑھا لو۔ اگلا پیغام کربلا دی سرزمین تے امام حسین نے روزہ رکھیا، 9-10 محرم نے امام حسین کی رکھیا؟ بولو، روزہ رکھیا۔ نبی دی ساری آل نے کی رکھیا؟ روزہ رکھیا۔ چوتھا پیغام اے اس دن روزہ رکھو، روزہ رکھو، روزے دی حالت نبی نے پسند ہے، روزہ رکھو۔ اس لشکر دے اندر چاول ونڈے جا رہے سی، اس لشکر وچ مٹھائیاں ونڈیاں جا رہی سی، ادھر کھانے پکدے پے سی، اس لشکر حسینی وچ روزے رکھے ہوئے سی۔ فیصلہ آپ کر لویں، جس لشکر وچ روزے ہون وہ لشکر حسینی ہے، جس لشکر وچ اس دن نیازاں پکن، جس لشکر وچ اس جناب علی چاول پکن، یہ چیزاں پکن، وہ دعوے کر سکتے، بکری کہہ سکتی میں شیر ہے، شیر ہو سکتی نہیں۔ حسینی لشکر دا چوتھا پیغام ہے جاندہ ہے، فرمایا روزہ رکھو، اور بندہ بھی روزہ ہے۔ نبی دی آل کربلا آج پیاسی تڑپے، اسی جناب علی اس دن کھائیے راجی کے، اس دن عیاشی کریے، ایشا کریے، اس دن روزہ بندہ ہے، روزہ رکھو، 9-10 کا روزہ رکھو، 10-11 کا روزہ رکھو۔
पंजवां पैगाम इमाम हुसैन दा, ये 4 अलामतां तेरे अंदर है ते तू हुसैनी किसी और अंदर है, ओ हुसैनी। पंजवां पैगाम इमाम अल्लाह ताला ने पंजवां पैगाम दिता। कब काफले चाहे अपने घर आए, खैमे चाहे आके फरमाया मैं शहीद हो जावांगा। नाने दा पैगाम आ गया, मैं शहीद हो जावांगा। जिस टाइम मैं शहीद हो जावां फरमाया तुसी सबर दा दामन, बोलो सबर दा दामन नहीं छड़ना, ववेला नहीं करना, चीखो पुकार नहीं करनी, अपने आप नू नहीं मारना, गिरबान नहीं फाड़ने, संगली नहीं मारनी, सबर दा दामन छड़ना नहीं। इस वास्ते तुसी ओदे खानदान दियां हो, उस नबी दी लड़ी विचों हो, उस नबी दा खून है जिन्हें सानू सबर दा हुक्म दिता है। चाचे दी लाश दे टुकड़े होए पे ने, सबर करके दिखाए। अपने शहीद होए, सबर करके दिखाए। अपने ने पत्थर मारे, सबर करके दिखाए। तुसी उस मां दा दुध पीते, बाबा दा जनाजा उठिया, हजूर दा जनाजा उठिया, सैयदा फातिमा ने सबर करके दिखाए, सबर दा दामन नहीं छड़िया। फरमाया याद रखो मेरा हुक्म भी है, मेरी वसीयत भी है, सबर दा दामन नहीं छड़ना। नाने दा हुक्म भी है। अल्लाह दे नबी ने फरमाया किसे ते मुसीबत आ जाए, तकलीफ आ जाए, जेड़ा चीखो पुकार कर दे, जेड़ा जजा फजा कर दे, जेड़ा वैन पाउंदा है, अपने आप नू मार दे, पिट दे, संगली जंजीर मार दे, सबर नहीं करदा। मेरे नबी ने फरमाया फलैसा मिन्ना, बुखारी दी हदीस है। फरमाया उस साडे विचों नहीं। हुसैन फरमा दिता ऐलान करके मेरा हुक्म भी है, मेरी वसीयत भी है, नाने दा हुक्म भी है, जजा फजा नहीं करनी, पर्दे नू पर्दे चो बाहर नहीं होना, जनाब अली सिर नंगे नहीं करने। अगर तुसी सबर दा दामन छड़ दिता, ववेला कीता, जनाब अली सिर तो दुपट्टे उतार दिते, फिर नाने दा पैगाम याद रखो, चाहे खून भी होए फलैसा मिन्ना, फिर ओदे हो सकदे बोलो। क्योंकि जरा नबी दी गल ना मन्ने ओ नबी दे नवासे तो बड़ी दूर दी गल है। पुत्र भी होवे नबी दा हुंदा, नूह अलैहिस्सलाम पुत्र है सगा, ये तो फिर वास्ता बेटी दे बेटे दे बेटी अगे। फरमाया नबी ने क्या दिता है, फरमाया फलैसा मिन्नी, फलैसा मिन्ना, साडे विचों नहीं। फिर आप सोच हुन तेरे को पुछदा की ख्याल है, नबी दे घराने ने अपने नाने दी लाज रखी या नहीं रखी, अपने नाने दा हुक्म मन्निया या नहीं मन्निया, हजरत इमाम हुसैन दा हुक्म मन्निया या नहीं मन्निया। फिर कोई आखे बीबियां पर्दे चो बाहर आ गईयां, बीबियां ने पर्दे उतार दिते, वाल नंगे हो गए। मैं नहीं मनदा फातिमा दी धी होवे, फातिमा दा खून होवे, ओ पर्दे चो बाहर आ जाए, जेड़ी फौत होने लगे वसीयत करके जावे मेरा जनाजा रात नू उठाना और मेरे जनाजे दे उत्ते इस तरह दी जनाब अली छाल बना देना, ओदे उत्ते कपड़ा पा देना, ताकि फौत होने तो बाद फातिमा दी मैयत उत्ते, फातिमा दे कफन दे उत्ते भी किसी गैर महरम दी नजर ना पवे। इतनी हया अली फातिमा जिहदे बारे कहने वाले कहंदे क़यामत दा दिन होएगा, लोग पुल सिरात तो गुजरनगे, औलिया गुजरनगे, सहाबा गुजरनगे, सहाबियात गुजरनगी, सारी गुजरदी जानगियां, बड़ी बड़ी नेक खतून गुजरदियां जानगियां। जो सैयदा फातिमा दी बारी आएगी, ऐलान होगा फरिश्ते और नजरां झुका लो, अंबिया दी जमात नजरां झुका लो, सहाबा दी जमात नजरां झुका लो, गौस कुतुब अब्दाल नजरां झुका लो, क़यामत तक आने वाले इंसानों अपनी नजरां झुका लो, मुहम्मद दी बेटी गुजरन लगी है। ओन फातिमा हयादार पर्दे वाली, ओदी बेटी चादरा उतार दित्तियां होणगियां, उन्हें वाल लंगे कीते होणगे। मैं नहीं मनदा, मैं सिर्फ इतना ही कहूंगा, मजाक करते तो पूछना है, अगर तू गल दे छा छोड़े, बजाए गुस्से होवन दे, खलश मेरी मिटा छोड़े, मैं शायद भुल गया हो सा और मैनू रात ला छोड़े,
ہٹے اقبال تو پردہ تے سورج بھی شرماوے او سورج زینب دی چادر دا نہ مل پاوے علی دی پاک دیاں دا پوچھن تو لہا چھڑے آئی علی دے پلے کیا چھڑے آئی علی مشکل کشا بھی ہے علی حاجت روا بھی ہے میں سنے تیرے بڑکیاں تو علی ساڈا خدا بھی ہے اے لقب دے کے خدائی دا مسلح وات کسا چھڑے آئی علی دے پلے کیا چھڑے آئی خدا دے شیر ببر نو یعنی کہ فاتح خیبر نو خدا دے شیر ببر نو یعنی کہ فاتح خیبر نو میرے پیر حیدر نو نبی دے ویر حیدر نو تقیہ بھی کرا چھڑے آئی علی دے پلے کیا چھڑے آئی ملکہ دو جہان نہ دی صدیق اکبر تو منگن گئی کاغذ تے قلم نہ ڈئی فدق لئی سین سکھ دی رہی مسائب دی کہانی وچ زہرہ تو پنا چھڑے آئی علی دے پلے کیا چھڑے آئی نبی دی بیٹی ہوئے نبی دے خون ہوئے او پردے تو باہر آ سکدیاں نہیں آ سکدیاں اپنے گرم درورتاں نو پابند کر فوت کی تے گر جزا فضا کر دیاں وین پوندیاں گربان پڑ دیاں باہر نکل دیاں بے پردہ ہوندیاں انہاں نو پیغام دے دے میرے نبی نے کیا فلیس مننا ساڈے وچ ہو سکدیاں نہیں اور میرے نبی نے فرمایا فلیس منی میرے وچوں نہیں ہو سکدیاں حسین دی پنجویں علامت اگر میرے گھر وچ موجود ہے انج پردہ موجود ہے انج جناب علی نشانی موجود ہے میں تو حسینی اگر یہ نشانی ساڈے وچ نہیں اسی جو مردی کر دے روی اسی حسینی ہو سکدے نہیں اگلی 6ویں علامت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دی سرزمین دے اتے جنگ شروع ہو گئی جنگ ہو رہی ہے میدان چ نبی دا نواسہ لڑدا پیا ہے لڑدے لڑدیاں ظہر دی نماز دا وقت ہو گیا امام حسین فرمایا جنگ روک دیو ظہر دی نماز ادا کرن دیو انہاں کہ جنگ نہیں رکے گی جنگ شروع ہو گئی ہے یہ روک نہیں سکتی انہاں نو نماز نل کی جنہاں نو نبی دی آل دا لحاظ نہیں نبی دے خاندان دا لحاظ نہیں نبی دے جناب علی خون دا لحاظ نہیں انہاں نو نماز دا کی نماز نہیں پڑھا گے نہیں پڑھن دیاں گے امام حسین نے لشکر دے 2 حصے کیتے فرمایا کہ جا کے نماز پڑھو ایک حصہ کر دشمن دے سامنے ڈٹ کے کھڑا ہوئے پھر وہ نماز پڑھ کے آ جائے دوسرا حصہ جائے وہ نماز پڑھے وہ آ کے دشمن دے سامنے کھڑا ہو جائے امام حسین دا چھٹا سبق کربلا دی سرزمین تے مل دے فرمایا حسینی وہ ہوندے جدی نماز قضا نہ ہوئے او حسینی ہے اگر نماز میں تو نہیں پڑھدا مینوں تینوں نماز دا احساس نہیں جو مرضی نعرے مار بکری لیبل لا کے آ گئی کھال شیر دی پا کے آ گئی میں شیر ہوں ان کو شیر منن واسطے تیار ہے امام حسین دی نشانی اپنا امام حسین دا کردار اپنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا کردار اپنا اے نبی دا اولاد لے نبی دا پیارے نبی دا خاندانے جنہیں کربلا دی سرزمین دے اٹھے اپنی جانہ دے نظرانے پیش کر دیتے لیکن اس جگہ دے اٹھے نماز ادا کر کے دس دیتی اسی نماز آلے ہیں اگلی گل 7واں سبق امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا کربلا دی سرزمین تو امام حسین دی 7ویں نشانی اگر میرے تیرے اندر موجود ہے میں حسینی تو حسینی اگر میرے تیرے اندر 7ویں نشانی موجود نہیں میں تو نعرے مار سکتے ہیں حسینی نہیں ہو سکتے 7ویں نشانی کی ہے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا روزانہ دا معمول سی کہ روزانہ ایک قرآن دی تلاوت کرتے سی نبی دا لال ایک قرآن دی تلاوت کرتے سی اور جس دن امام حسین کربلا دی سرزمین تے آئے امام حسین اس دن بھی قرآن دی تلاوت کر دے پیسی قرآن دی تلاوت بھی جاری ہے جہاد بھی جاری ہے میرے بھائیو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ قرآن دی تلاوت کر دے پینے کر دیا دنیا تو چلے گئے نیزے دے اتے سر کیتا گیا عجیب کمال ہو گیا حسین نے زندگی وچ قرآن دی تلاوت کیتی ہے اج نیزے دی نوک دے اتے بھی حسین قرآن دی تلاوت کردہ پیاسی حسین دی 7ویں علامت قرآن دا قاری حسین قرآن دا حافظ حسین اگر میں تا تو قرآن دی تلاوت کرنے
سانو تینو قرآن نل پیار ہے اور میرے تیرے وچ قرآن دے کاری ہے تاسی حسینی. اگر ساڈے وچ قرآن دے کاری نہیں تا حسینی ہو سکدے. یہ 7 علامتاں کسے نو کہن دی ضرورت نہیں. کوئی آکھے میں حسینی انہوں آکھو 7 علامتاں وکھا. کربلا دی سرزمین دے اتے یہ 7 علامتاں امام حسین نے 7 نشانیاں امام حسین قیامت تک انسان واسطے چھوڑ کے گئے نے. یہ 7 نشانیاں جس انسان وچ بھی پائیاں جان گیا میرے بھائیوں دوستو بزرگوں او حسینی ہوئے گا. اگر علامات نہیں پائیاں جا رہی ہیں او حسینی ہو سکتا نہیں ہو سکتا. اگلا مسئلہ بعض حضرات سوال کرتے ہیں کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے. اللہ دے نبی نے فرمایا اول جیشن من امت, میری امت دا پہلا لشکر جڑا قسطنطنیہ تے حملہ کرے گا وہ لشکر ہے جنتی. وہ لشکر کی ہے بولو. جڑا لشکر قسطنطنیہ تے پہلا حملہ کرے گا وہ لشکر کی ہے جی جنتی ہے. اول جیشن پہلا لشکر. کیڑا لشکر جی؟ ہر قسطنطنیہ تے حملہ کرنے والا لشکر نہیں. کیڑا لشکر؟ پہلا لشکر. ہن پہلے لشکر دے اندر کون گیا؟ بعض لوگ کہندے نے جی یزید پہلے لشکر چ گیا. یاد رکھو یزید گیا ہے 50 ہجری وچ. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی نے لشکر ترتیب دیتا. اس لشکر دا امیر بنائے یزید نو. او 50 ہجری وچ لشکر گیا ہے. قسطنطنیہ تے کل حملے ہوئے نے 18. کتنے حملے ہوئے نے؟ 18 حملے ہوئے نے. یزید گیا ہے 50 ہجری وچ. اس گل نو نوٹ کر لو تاکہ کل کوئی اور تہاڈا ذہن خراب نہ کرے. لشکر یزید گیا ہے 50 ہجری وچ اور کل حملے ہوئے نے 18. کتنے حملے؟ 18 حملے ہوئے نے. یزید گیا ہے کتنی ہجری وچ؟ 50 ہجری وچ. ابو داؤد شریف اٹھاؤ. ابو داؤد شریف اندر کتاب الجہاد اٹھاؤ. کتاب الجہاد اندر ابو داؤد شریف دی حدیث کتاب الجہاد دے اندر کتاب ابو داؤد دے اندر موجود ہے کہ جنہیں قسطنطنیہ تے پہلا حملہ کیتا ہے. جہاں لشکر پہلا قسطنطنیہ تے گیا ہے اس لشکر دا امیر حضرت عبد الرحمن بن خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہما. خالد بھی صحابی, عبد الرحمن بھی صحابی. عبد الرحمن پتر ہے, خالد بن ولید باپ ہے. جنہیں قسطنطنیہ تے پہلا حملہ کیتا. یہ ایسا ٹھوس دلیل ہے جنہوں مائی دا لال کوئی چیلنج نہیں کر سکتا. ابو داؤد شریف دی کتاب الجہاد دے اندر جنہیں پہلا لشکر قسطنطنیہ دے لشکر نے قسطنطنیہ تے حملہ کیتے اس لشکر دا امیر کون ہے جی؟ عبد الرحمن بن خالد بن ولید. اور یزید گیا ہے 50 ہجری وچ اور عبد الرحمن بن خالد بن ولید دا وفات انہاں دا انتقال ہویا ہے 46 ہجری وچ. جنہیں قسطنطنیہ چ پہلا لشکر دا امیر بنے ہیں پہلا حملہ کیتا ہے اس عبد الرحمن دی وفات ہوئی ہے 46 ہجری وچ. یزید جاندہ پہ ہے 50 ہجری وچ. گل سمجھ آؤندی پئی کہ نہیں پئی؟ او جہاد کر کے واپس آئے پھر زندگی گزاری 46 وچ انتقال ہویا. اور پہلا حملہ کدوں ہویا قسطنطنیہ جو مختلف قول ہے. بعض کہندے 36 ہجری وچ, بعض کہندے 40 ہجری وچ. 40 ہوئے 36 ہوئے 32 ہوئے اختلاف نہیں. لیکن جڑی گل میں کہہ رہا اول جیشن من امتی جڑی نبی دی بشارت ہے کہ قسطنطنیہ تے جڑا پہلا حملہ کرے گا لشکر و لشکر جنتی ہے. اس لشکر وچ یزید کوئی نہیں. یزید گیا ہے 50 ہجری وچ. باقی پچھلا اختلاف 32 پہلا ہویا 36 ہویا 40 ہویا. جڑا پہلا لشکر نے حملہ کیتا ابو داؤد شریف دی حدیث اس لشکر دا امیر کون ہے جی؟ عبد الرحمن بن خالد بن ولید. اللہ من تو عمل دی توفیق عطا فرمائے.